السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب توں پہلے میں اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دے اک شعر توں آغاز کرنا۔ میرے استاد گرامی فرماندے نیں، قل ھو اللہ احد ہے شان اوہدی، قل ھو اللہ احد ہے شان اوہدی، اوہی بخشدا لنگ بے لنگیاں نوں۔ آوے جوش اندر اوہدی جدوں رحمت، چاڑھے فضل دا رنگ برنگیاں نوں۔ آوے جوش اندر اوہدی جدوں رحمت، چاڑھے فضل دا رنگ برنگیاں نوں۔ جے اوہ چاہوے تے تخت بٹھا دیوے، گیاں گزریاں بھکھیاں ننگیاں نوں۔ جے اوہ چاہوے تے تخت بٹھا دیوے، گیاں گزریاں بھکھیاں ننگیاں نوں۔ اچی شان والا سوہنا رب صائم، روے پالدا ماڑیاں چنگیاں نوں۔ اچی شان والا سوہنا رب صائم، روے پالدا ماڑیاں چنگیاں نوں۔ ناظرین، میں نعت گو شاعر محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ اس توں پہلے میں اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا کلام پیش کر رہیا۔ ہن میں اپنا کلام پیش کرنا۔ اللہ پاک دے پیار دی حد کوئی نہیں۔ بے قراراں نوں جیہڑا قرار دیندا، اوہدا آسرا اے ہر بے آسرے نوں، جیہڑا ڈبے مقدر نوں تار دیندا۔ جدوں فضل تے کرم دی کرے بارش، سڑی ہوئی مخلوق نوں ٹھار دیندا اے۔ جدوں کرم تے فضل دی کرے بارش، سڑی ہوئی مخلوق نوں ٹھار دیندا اے۔ رب نال دا سخی جمیل کیہڑا، جنی وار منگیے اونی وار دیندا اے۔ رب نال دا سخی جمیل کیہڑا، جنی وار منگیے اونی وار دیندا اے۔ اوہدے اگے نیں ہتھ سوالیاں دے، اوہدے اگے نیں ہتھ سوالیاں دے، سب نوں دیندا اوہ پروردگار دیندا اے۔ اوہدے کولوں طوفان پناہ منگدے، غوطے کھاندیاں نوں لا اوہ پار دیندا اے۔ کارساز غریب نواز مولا، وگڑے جگ دے کاج سنوار دیندا اے۔ مہربان جمیل بہت زیادہ، ماواں 70 توں ودھ کے پیار دیندا اے۔ مہربان جمیل بہت زیادہ، ماواں 70 توں ودھ کے پیار دیندا اے۔ اللہ پاک سوہنا مالک مرضیاں دا، جیہنوں چاہوے اوہ تخت تے تاج دیندا۔ اوہدے باجھ دوجا رازق ہور کوئی نہیں، روزی روٹی تے جیہڑا اناج دیندا اے۔ جیہڑا پت دیندا اے، اوہی پت رکھدا۔ جیہڑا پت دیندا، اوہی پت رکھدا۔ جیہڑا دھیاں دیندا اے، اوہی داج دیندا اے۔ جیہڑا پت دیندا اے، اوہی پت رکھدا، جیہڑا دھیاں دیندا اے، اوہی داج دیندا اے۔ کئی واری جمیل میں ویکھیا اے، اوہ ٹرے جاندے نوں مار کے آواز دیندا اے۔ کئی واری جمیل میں ویکھیا اے، اوہ ٹرے جاندے نوں مار کے آواز دیندا اے۔ اللہ پاک ورگا رازق ہور کوئی نہیں، کلے کلے دا جیہڑا دھیان رکھدا اے۔ اللہ پاک ورگا رازق ہور کوئی نہیں، کلے کلے دا جیہڑا دھیان رکھدا۔ اوہدے بوہے توں منگدا جگ سارا، اوہدے بوہے توں منگدا جگ سارا۔ عزت آبرو تے سب دی آن رکھدا۔ رزق دیندا اوہ کیڑیاں کاڈیاں نوں، رزق دیندا اوہ کیڑیاں کاڈیاں نوں۔ کڈا خیال اللہ مہربان رکھدا اے، کڈا خیال اللہ مہربان رکھدا۔ اوہدے کولوں جمیل میں ہاں منگدا، اوہ نکرے لگیاں دے جیہڑا مان رکھدا۔ اوہدے کولوں جمیل میں ہاں منگدا، نکرے لگیاں دے جیہڑا مان رکھدا اے۔ اوہدے کولوں جمیل میں ہاں منگدا، نکرے لگیاں دے جیہڑا مان رکھدا۔ فجرے اٹھ کے پنچھی جو ہین چگدے، فجرے اٹھ کے پنچھی جو ہین چگدے، دانے دھرتی تے کون کھلاردا اے؟ رزق دیندا اسماناں تے اڈیاں نوں، رزق دیندا اسماناں تے اڈیاں نوں، پالن ہار جو سارے سنسار دا اے۔ اوہی قرض مقروضاں دے سراں اتوں اپنے کرم دے نال اتاردا اے۔ اوہی قرض مقروضاں دے سراں اتوں اپنے کرم دے نال اتاردا اے۔ سوہنا رب جمیل مہربان اینا، کردا کرم نہ تھکدا ہاردا اے۔ سوہنا رب جمیل مہربان اینا، کردا کرم نہ تھکدا ہاردا اے۔ اوہ بھکھا کدی نہیں کسے نوں رہن دیندا، اوہ بھکھا کدی نہیں کسے نوں رہن دیندا۔ خیال رکھدا سارے سنسار دا رب۔ آر پار سمندروں خلق اوہدی، آر پار سمندروں خلق اوہدی، سب نوں پالدا اے آر پار دا رب، سب نوں پالدا اے آر پار دا رب۔ جاوے سانبھیا نہ اوہدے بندیاں توں، جاندا سانبھیا نہیں اوہدے بندیاں توں، اینا دھرتی تے رزق کھلاردا رب۔ جاندا سانبھیا نہیں اوہدے بندیاں توں، اینا دھرتی تے رزق کھلاردا رب۔ بے حساب جمیل اوہ رزق دیندا اے، چھٹے رحمتاں دے جدوں ماردا رب۔ بے حساب جمیل اوہ رزق دیندا اے، چھٹے رحمتاں دے جدوں ماردا رب۔ ناظرین، انشاءاللہ امید اے اللہ دی کرم نوازی دے نال میں ایہہ لکھیا تے تہاڈے وی انشاءاللہ اللہ دی مہربانی نال تہاڈے وی پسند آیا ہووے گا۔ تے میرا ایہہ چینل سبسکرائب کرو تے ایہنوں شیئر کرو۔ مہربانی۔ السلام علیکم۔ جمیل چشتی، نعت گو شاعر۔